الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فانطلقا حتى إذا أتيا أهل قرية استطعما أهلها فأبوا أن يزيفوهما فوجدا فيها جدارا يريد أن ينقض فقام قال لو شئت لاتخذت عليه أجرا حق سچ دی کرنی گلیاں جھوٹا لفظ زبان چوں کٹنا نہیں یاری لانی دلوں حضور نال لاکے پیار دا بوٹا وڈنا نہیں
تے جو منگنا ہے رب کولوں منگنا ہے، جو منگنا ہے رب کولوں منگنا ہے، بلا غیر تے اگے اڈنا نہیں، دنیا رس دیے چاہے رس جائے، در رب کریم دا چھڑنا نہیں۔ سیدنا و امامنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی کا زیوکار معزز سامعین و سامعات، اللہ تعالیٰ کا بہت شکر ہے اس مالک نے سانو اٹی عظیم و شان اور وقار تقریب اقامت دین اور ہماری ترجیحات اس موضوع تے اس اللہ دے کار مسجد کے اندر اس مالک نے جمع ہونے کی توفیق عطا فرمائی۔ میری دعا ہے اللہ تعالیٰ ساڈا ساریاں دا مل بیٹھنا، علماء کرام دا تشریف لے کے آنا، قائدین دا سرپرستی فرمانا، یوتھ فورس تے نوجواناں دا اس پروگرام کو ترتیب دینا، احباب جماعت دا تعاون کرنا، اپنی بارگاہ کے اندر قبول و منظور فرما کے مالک کائنات ساڈے سارے واسطے ہدایت اور نجات کا سبب بنا۔ ماشاءاللہ میرے مائیں اور مائیں جان قائدین اور جید ممتاز علماء کرام تشریف فرما دیں، اور اس مسجد کے خطیب فضیلت الشیخ حضرت مولانا پروفیسر حافظ امین الرحمن ساجد صاحب حفظہ اللہ اور دیگر علماء کرام حافظ محمد انور نعیم صاحب، مولانا قاری عطا اللہ شاکر صاحب، انہاں فقہ اللہ دنیا سب دیا بیٹا اپنی بارگاہ کے اندر قبول و منظور فرمائے۔ یقیناً ایک اہم موضوع تے اس احباب بڑی محبت دل، بڑے پیار نال، ذوق نال اور شوق نال تشریف لے کے آئے۔ اس بات کی دلیل ہے کہ اگر لوگوں تک اچھا پیغام پہنچایا جائے، لوگ اس پیغام کو سننے واسطے تیار ہیں۔ وقت کا تقاضے ایسے موضوعات کا انتخاب کر کے لوگوں تک ایسی بات کو پہنچایا جائے جس طرح دفاع صحابہ رضوان اللہ علیہ مجمعین وقت کا تقاضے، جس طرح دفاع ختم نبوت وقت کا تقاضے، جس طرح ناموس رسالت کا دفاع کرنا وقت کا تقاضے، اس طرح اقامت دین کے حوالے اپنے کردار کو ادا کرنا بھی وقت کا تقاضا ہے۔ کیونکہ اسی اپنے گھر ویکھیے ساڈے گھراں دے اندر دین نظر نہیں آتا، اپنے بازار ویکھیے ساڈے بازاراں دے اندر دین نظر نہیں آتا، اپنی عدالت ویکھیے عدالتاں دے اندر دین نظر نہیں آتا، ڈاکٹر دے کلینک تے ویکھیے تے دین نظر نہیں آتا، پروفیسر دے جناب معاملات ویکھیے دین نظر نہیں آتا، وکیل دا چیمبر ویکھیے تے دین نظر نہیں آتا، دکاندار کی دکانداری ویکھیے تے دین نظر نہیں آتا، اتوں تک کہ مولویاں دے اندر بھی کئی جگہ تے دین نظر نہیں آتا۔ وقت تقاضے اقام تے دین واسطے کھڑا ہونا پڑے، اپنی ترجیحات چھوڑنیاں پڑنیاں نے، دین کو مقدم رکھنا پڑے۔ لوگ گلاں کریں گے، تانے مارن گے، پیسے کھا گئے، انہاں فلاں کر دیتا فلاں کر دیتا، نہ آپ کام کرتے نے نہ کرن دیندے نے، لیکن جڑے اللہ والے ہوندے نے لوگاں دیاں گلاں دی پرواہ نہیں کردے، اللہ کی رضا دی خاطر دین دی خاطر اپنا وقت بھی صرف کرتے ہیں، اپنا پیسہ بھی صرف کرتے ہیں، اور انشاءاللہ یہ سلسلہ تا قیامت جاری و ساری رہے گا۔ کوئی تیار ہونا؟ آفت انور نعیم صاحب، مولانا محسن حبیب صاحب اور مولانا عبد المنان نور پوری صاحب دیگر قیادت تشریف فرمائے، انہاں دے شانہ بشانہ چلن واسطے تیار ہونا۔ اے برکت پورے
جمعے کی جماعت کو ماشاءاللہ سعادت حاصل ہے، بھائی یاسر بٹ صاحب تشریف فرما دے کہ کوئی بھی ایشو آندا ہے انہوں جناب پمپلٹ کی شکل دے اندر، پہلا پریس کی شکل دے اندر، سوشل میڈیا کی شکل دے اندر پیغام دیتا جاندا ہے، عظمت صحابہ کا مسئلہ ہوئے، دفاع صحابہ کا مسئلہ ہوئے، ختم نبوت کا مسئلہ ہوئے یا اور کوئی ایشو ہوئے، عورت مارے کا مسئلہ ہوئے، میرا جسم میری مرضی دے نعرے لگان والے بازار کے اندر نکلن، اے نوجوان سرے پرست نظر آندے اللہ انہاں جواناں نوں جوانیاں دے در برکت عطا فرمائے۔ میں قرآن پاک کی سورہ کاف دی آیت نمبر 77 تواڈے سامنے تلاوت کرن دی ساتھ حاصل کیجیے۔ یہ کے اندر ایک میسج، ایک پیغام ہے سیدنا حضرت موسیٰ تو علیہ السلام، حضرت خضر علیہ السلام سفر کر رہے، فن تالا کا چلدیاں حتیٰ کہ ایک بستی کے اندر پہنچ گئے، بھوک لگی ہے، کھانا چاہیے، دھیان کرے آجے، توجہ کرے آجے، ماشاءاللہ علماء تشریف لے کے آ رہے ہیں، تو علماء کی زیارت بھی کرنی ہے، توجہ میرے حال کرنی ہے، میں انشاءاللہ حصہ ڈال رہے ہیں، اصل خاص خطاب اجرا آئیتا عنوان ہے، یہ دیتے انشاءاللہ حضرت رانا صاحب فرمان گے، لیکن میں تھوڑا جا حصہ ڈالا تو جو کرنا اللہ حضرت موسیٰ علیہ السلام، حضرت خضر علیہ السلام چلدیاں ایک مقام تے پہنچے، ایک بستی کے اندر پہنچے، بھوک لگی، بستی والیاں کو کھانا منگیا، انہاں کھانا نہیں دیتا، نہیں دیتا، اگے تھوڑے جے چلے دیکھیا اسے بستی دی ایک دیوار وہ گر رہی سی، حضرت خضر علیہ السلام نے انہوں ہاتھ لگایا کہ اللہ کے پیغمبر کا معجزہ سی بخاری کے اندر آندے کہ وہ دیوار سیدھی ہو گئی، اللہ فوجد فیہا جدارا یرید ان ینقض فاقامہ، اس دیوار کو سیدھیاں کر دیتا، درست کر دیتا، اقامت کا معنی کھڑا کرنا، درست کرنا۔ حضرت موسیٰ علیہ السلام فرمان لگے اللہ کے پیغمبر انہاں سانو روٹی بھی نہیں دیتی تے تساں انہاں دی دیوار سیدھی کر دیتی ہے، قال لو شئت لاتخذت علیہ اجرا، اے دیوار سیدھی کرن دے بدلے کے اندر انہاں کو پیسے بھی لے سکتے سو، انہاں کو مزدوری بھی لے سکتے سو، اللہ اللہ تے حضرت خضر علیہ السلام نے جواب دیتا، جواب تے بڑا لمبا ہے، اودا لبے لباب نچوڑے ہوئے لوگ جو مرضی کر دے رہن، لیکن اقام کے دین واسطے جڑیاں رکاوٹاں آن انہاں رکاوٹاں نوں عبور کرنا چاہیے، انہاں رکاوٹاں نوں او بولو انہاں رکاوٹاں نوں قبول کرنا چاہیے۔ ایدے تے خیر ساڈا حال ہے کہ مولوی صاحب نوں 5000 گھٹ دئیے تو کہنا میں تقریر تے نہیں آنا، ڈاکٹر دی فیس نہ دئیے تو دوائی نہیں دیتا، وکیل دی فیس نہ دئیے تو مقدمہ نہیں لڑتا، جج نو پیسے نہ دئیے تو انصاف نہیں دیتا، تھانے دار نو پیسے نہ دئیے تو بیان نہیں کرتا، لیکن اللہ کے پیغمبر حضرت خضر علیہ السلام نے فرمایا اے میں جڑی دیوار درست کیتی ہے نا اس واسطے کیتی ہے، اے دو بچے یتیم سن، انہاں دا باپ بڑا نیک سی تے یہ چھوٹے نے تے میرا ارادہ ہے کہ یہ بچے جوان ہو جان گے، اپنا خزانہ اس دیوار کے بیچوں نکال کر کے اپنی جوانی کے وقت اپنے استعمال کے اندر لے آن گے۔ وہ بستی والیاں دا اپنا کردار ہے، انہاں سانو کھانا نہیں دیتا، ساڈا اپنا کردار ہے، اسی دیوار درست کر دیتی ہے۔ اللہ یہ تو پتہ چلتا ہے جدا جو کردار ہے وہ ادا کرتا رہے، اقام تے دین واسطے اپنا کردار ہے ادا کرنے رہنا چاہیے، بولو اپنا کردار ہے ادا کرنے رہنا چاہیے۔ اقام تے دین دے حوالے نال سب تو پہلا اپنے کلام درست کرنا چاہیے۔ ڈیٹیل نال گفتگو انشاءاللہ حضرت رانا صاحب کریں گے، آئیے درست کیجئے، اپنے کلام درست کیجئے، غور کرنا اللہ کا قرآن اعلان کر رہی ہے حبیب کبریا جناب محمد صلی اللہ ماشاءاللہ اتنا بڑا اجتماع ہے، سارا آگ بھولے شیر بھولے ٹلے ٹلے بول جدا گاج بج کے درود پاک پڑھو حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا، اللہ فرماندے نے یا ایھا
अय्युहल्लज़ीना आमनू क़ू अन्फुसकुम व अहलीकुम नारा वक़ूदुहन्नासु वल हिजारा अलैहा मलाइकतुन गिलाज़ुन शिदादुल्ला यासूनल्लाह मा अमरा व यफ़अलूना मा युमरून। फरमाया ईमान वालो अपने आप नु और अपने घर वालियां नु अपने आप नु और अपने अपने आहलो अयाल नु जहन्नम दी आग तो बचा लो। ओ जहन्नम दी आग इंसान ते पत्थर होंगे। अल्लाह ताला ने उस जहन्नम ते ऐसे फरिश्तियां दियां ड्यूटियां लगाईयां ने, इधर अल्लाह दा आर्डर आ जांदे उधर अमल करके विखा देंदे ने। आई अज साडे घरां दे अंदर दीन मुक गया, साडे घरां दे अंदर व्हाट्सएप आ गए, साडे घरां दे अंदर यूट्यूब आ गए, साडे घरां दे अंदर फेसबुक आ गए, कुरान को बंद कर दिया गया। उलमाए कराम और मेरे अहबाब जमात में पैगाम देना चाहना, अपना किरदार अदा कीजिए। आज साडे बच्चे साडे नहीं जे रहे, फेसबुक दे हो गए, साडे बच्चे साडे नहीं रहे, फेसबुक दे बन गए ने। साडे बच्चे साडे नहीं रहे, यूट्यूब दे बन गए ने। साडे बच्चे साडे नहीं रहे, मैसेंजर दे बन गए ने। आज ये गला तवज्जो करना, बात करना, मैं पैगाम देना चाहना, अकाम ते दीन दा आगाज अपने घर को कीजिए। मेरे पैगंबर सलाम ने फरमाया, रहमत कायनात फरमाते हैं, मा बिन मौलूदी युलदु इल्ला अलल फितरा व अबवाहु युगव्विदानिही औ युमज्जिसानिही औ युनस्सिरानी। मेरे पैगंबर फरमाते हैं, हर पैदा होने वाला बच्चा इस्लाम की फितरत ते पैदा होंदा है। अगे मां बाप जान के उन्हें यहूदी बना दे, मां बाप जान के उन्हें ईसाई बना दे, मां बाप जान के उन्हें मजूसी बना दे। जिवें दी तरबियत की जाएगी उवें दे बच्चे बन जाएंगे। आज साडी तरबियत दा हाल है, 4-5 साल दा बेटा, 4-5 साल दी बेटी स्कूल दी फिकर है, पर दी कुरान दी तालीम दी फिकर है, कुरान पाक की तालीम दी फिकर है। 5 साल का बच्चे बच्ची है, मां नूं भी फिकर है, बाप नूं फिकर है। फैसलाबाद दा बहुत आला किस्म दा स्कूल लभया जाए, भावें फीस 2000 भरनी पे, 5000 भरनी पे, 10000 भरनी पे, रक्षे दा वैन दा भावें महीने दा 2000 देना पे, लेकिन बच्चे दी तालीम चंगी होनी चाहिए। बच्चे दी तालीम बरकतपुरे दी मदरी मस्जिद दे अंदर रोजाना फजर दी नमाज तो बाद क्लास लगी होती है, 10 बच्चे लादरे च बैठे होंगे। कैसी गल है अल्लाह। और क्या सारा काम उलमा ने इन्हें ही अकाउंट ते दीन वास्ते अपना किरदार अदा करने, हर बंदे ते लाज़िम है दीन दी अकामत वास्ते, दीन दी सरबुलंदी वास्ते, दीन दे पैगाम वास्ते अपना किरदार अदा करे। कोई दुकानदार है, कोई ताजर है, कोई डॉक्टर है, कोई वकील है, कोई जज है, जिन्हें कलमा पढ़े बल्लिगु अन्नी वलो आया, ओदे ते लाज़िम है जिन्हें मेरे पैगंबर दा फरमान सुने अगे पहुंचा देवे, जिन्हें दीन सुने उन्होंने चाहिए अगे पहुंचा देवे। साडा हाले बच्चियां दी स्कूल दी तालीम दा इंतजाम कीता गया, लेकिन दीन दी तालीम दा इंतजाम कीता गया बेटी दे स्कूल दी तालीम ते, बेटे दे स्कूल दी तालीम ते महीने दा 10,000 खर्च कर रही है। मुसलमानों अल्लाह की कसमें सिर्फ कहने वालियां गल्लां नहीं, सोचने वालियां गल्लां नहीं। एवें ही मीनारे पाकिस्तान जैसे वाकयात हो रहे, एवें ही रात जांदियां मुसलमानां दियां बेटियां दी इज्जत तार-तार हो रही। हराम दी वजह है साडी तरजीहात दुनिया बन गई है दीन नहीं रहा। असी अपनी बच्चियां दी डॉक्टरी वास्ते, वकालत वास्ते, अपने बच्चियां नूं जज बनाने वास्ते, अपने बच्चियां नूं प्रोफेसर ते इंजीनियर बनाने वास्ते एक महीने का लाखां खर्च करते पे हां। मैं तुहानूं जज बना के अल्लाह दा रास्ता दे के पूछना चाहना, मस्जिद के अंदर बावजूद बैठियो ईमानदारी नाल जवाब दिया है अपने बच्चियां वास्ते, अपने बच्चियां के दीन वास्ते कितना को महीना खर्च करते हो?
اپنے بچیاں واسطے دین واسطے کتنا کو اگر جواب لواں تے ہمیں کو 500,000 بدل آئے گا، وہ بھی اللہ کریم ہے۔ اللہ پھر کہتے پاکستان کے اندر اسلام کا نافذ، اسلام نافذ کرو تے مولوی نافذ کرن، مولوی کیویں کرن؟ تیری ترجیحات دنیا ہے، ڈاکٹر بنو ضرور بنو، نال دیندار بھی بنو، وکیل بنو ضرور بنو، نال دیندار بھی بنو، جج بنو ضرور بنو، لیکن نال دیندار بنو، اللہ کی قسمیں کاروبار کرو ضرور کرو۔ دکان تے بیٹھا پتہ لگے محمد عربی دا نوکر تے غلام بیٹھا ہے، وکالت تے چیمبر تے بیٹھا پتہ لگے جڑا وکیل بیٹھا ہے محمد دا نوکر بیٹھا ہے، عدالت کی کرسی تے بیٹھا جج پتہ لگے محمد عربی دا غلام دیندار بیٹھا ہے، ڈاکٹر کلینک تے بیٹھا نبی پاک دا نوکر تے غلام بیٹھے۔ لیکن افسوس دی گل ہے، افسوس اللہ کی قسمیں معذرت نال غصہ نہ کرنا، میرے قوم دے میرے ملک دے سرکاری ڈاکٹر سرکاری ہسپتال کے اندر مریض چیک کر واسطے انہاں دے متھیاں تے 10 تیوڑیاں ہوندیاں نے، اپنے کلینک تے انہاں دا مزاج بھی اچھا ہو جاندے، اخلاق بھی اچھا ہو جاندے۔ اے دین ہے، اے مسلمانی ہے، اسلام ہے، اللہ اکبر اللہ۔ پھر کہتے جی مدرسے بھی ساڈے حوالے کر دیو، مسجداں بھی ساڈے حوالے کر دیو، اور اکو تے ادارہ ہے جڑا چج نال کردا پیا۔ ایک تے دینداری تے لوگ نے جڑے لوگاں تک صحیح پیغام تے منہج پہنچا رہے ہیں، اللہ اکبر اللہ، غور کرنا توجہ کرنا، آگے اپنی ترجیحات دین وال لے کے آئیے اور دین کے اندر برکت دے جائیے۔ میرے سجے کھبے علماء بیٹھے نے، اللہ کی قسم ذمہ داری نال گل کر رہے ہیں، ذمہ دار جماعت کا ذمہ دار خطیبہ جنی دیر تک ساڑھے بازار کے اندر، ساڑھی دکان کے اندر، ساڑھی عدالت کے اندر، ساڑھی کچہری کے اندر، ساڑھے گھر کے اندر دین نہیں آئے گا، انی دیر تک ملک کے اندر سکون نہیں آئے گا، انی دیر تک ملک کے اندر امن نہیں آئے گا۔ اللہ اکبر۔ آگے میں تو حدیثہ سنانا چاہنا، حبیب کریہ جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک علیہ السلام نے فرمایا ہر پیدا ہونے والا بچہ اسلام دی فطرت تے پیدا ہوندے، اگے ماں باپ جان نو یہودی بنا دے، عیسائی بنا دے، مجوسی بنا دے، جنہیں دی تربیت کی جائے گی اوویں تے بچے بن جان گے۔ اج اسی اپنے بچیاں نو سکولاں تے حوالے کر دیتا ہے، لیکن مسجداں دے ول رجحان نہیں کیتا۔ ساڑھے 10 سال دے بچے مسجد کے اندر نہیں آندے، 5 سال دا بچہ سکون نہ جائے فکر لگ جاندی ہے کہ 10 سال دا بچہ مسجد نہ جائے تے ماں کہندی کوئی گل نہیں ہے، تک چھوٹا ہے چلا جائے گا، بڑا ہوئے گا مسجد کے اندر چلا جائے گا۔ نانا میرے برادر اپنی ترجیحات دین والیاں بنائیے اور یاد رکھیے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا کلکم رائن وکلکم مسئول عن رعیتہ۔ نبی پاک فرماتے ہیں ہر بندہ ذمہ دار ہے، ہر بندے کو دی ذمہ داری دا قیامت والے دن سوال کیتا جائے گا۔ ماں باپ اپنی اولاد دے حوالے ذمہ دار نے، پوچھا جائے گا او میرے بندیوں میں تانوں اولاد عطا کیتی تے اپنی اولاد نو کتنا کو دین سکھایا ہے، اپنی اولاد نو کتنا کو، ہن سوچئے اسی کتنا کو دین سکھائے، اسی آپ نہیں سکھیا بچیاں نو کی سکھانا، اسی آپ نہیں پڑھیا بچیاں نو کی پڑھانا سی۔ اللہ آج ساڑھے بچے مسلمانوں کے بچے ہائے بائے ناکامی متائے کارواں جاتا رہا، کارواں کے دل سے احساس نیا جاتا رہا، وضع میں ہو تم نصارا تو تمتر میں ہو حلول۔ یہ مسلمان ہیں کہ جنہیں دیکھ کے شرمائے یہود۔ اللہ مسلمان دا بیٹا آئے یہودیاں دی کٹر پسند کر دے، مسلمان دا بیٹا چہرہ یہودیاں جیسا بنانا پسند کر دے، مسلمان دا بیٹا غیر مسلم جیسی پسند کر دے، مسلمان دی بیٹی ایدہ لباس غیر مسلم جیسا، مسلمان دی بیٹی ایدے جسم تے جناب پردہ کوئی نہیں، ایدے جسم تے ایدے سر تے آنچل کوئی نہیں، ایدہ سر ٹپیا کوئی نہیں، ایدے جسم تے اللہ حیاتی چادر کوئی نہیں، اور مسلمانوں اسی اپنی اولادہ نو کی دین پیش کیتے آئیے سکھائیے اپنے بچیاں
بچیاں نو دین سکھائیے آگے تعلیم دیجئے اپنے بچیاں نو دین کی تعلیم دیجئے آج بچیاں نو تعلیم دین دی دیتی جائے گی یہ بچے بڑے ہو کر کے انشاءاللہ پاکستان دیاں کچہریاں کے اندر پاکستان دیاں عدالتوں کے اندر پاکستان دے تھانیاں کے اندر بھی انشاءاللہ دین دی گل کرن گے دنیا دی گل نہیں کرن گے آغاز کر تو کیجئے اپنے بیٹے تے بیٹیاں تو کیجئے اللہ اکبر ایک بیٹی دی تربیت ہو جائے ایک نسل دی تربیت ہو جاتی ہے ایک بچی دی تربیت ہو جائے ایک خاندان دی تربیت ہو جاتی ہے ایک بچی بگڑ جائے پورا خاندان پاکستان دے قریب پاکستان دی عزت نو اعلان کیتا گیا اسلام نو اعلان کیتا گیا لوگاں نو پیغام دیتا اسلامی ملک دے اندر اے کچھ ہوندا ہے چاہیے ویوز سن چاہیے کمنٹ سن اللہ تے نام اسلام دا استعمال نام پاکستان میں پاکستان دی بیٹی اور پاکستان دی بیٹی نہیں ہو سکتی کہ پاکستان دی بدنامی دا باعث بنے گوڑی یہ آگے نہیں اور پاکستان دی بیٹی ہو سکتی پاکستان اینا کمہ واسطے نہیں سی بڑھیا پاکستان کا مطلب کیا رکھ کے بولو پاکستان کا مطلب کیا پاکستان کا مطلب کیا لا الہ الا اللہ مینار پاکستان دے سائے دے تلے میں افسوس نال گل کراں گا افسوس نال افسوس ایک بہاشا عورت نے غلط طریقے نال اپنے آپ کو مشہور کرنے واسطے ایک طریقہ اختیار کیتا او دا چرچا پاکستان دے میڈیا دے ہر چینل تے ہویا کل پرسوں پاکستان دے اسے مینار پاکستان دے سائے دے نیچے ایک بہت بڑی ختم نبوت کانفرنس ہوئی کسے میڈیا دے بندے نو جرأت نہیں ہوئی اندی رپورٹنگ کر سکے کیا چاہیدہ ہے پاکستان دین واسطے حاصل کیتا پاکستان لا الہ الا اللہ واسطے حاصل کیتا مشہوریاں 2 نمبر لوگاں دیاں ختم نبوت دے بارے کوئی بات کرے وہی بات لوگاں دے سامنے پہنچاؤں تک تیار نہیں یہ دا پیغام کیا ہے جڑا 2 نمبر بندے وہی تشہیر ہے جڑا دین دی گل کرے چنگا نہیں لگتا جڑا اسلام دی گل کرے وہ پہڑا لگ دے اللہ لے کر یاد رکھیے میں تمہیں قرآن پاک دی آیت 77 نمبر پڑھ کے سنائیے لوگ جو مرضی کرتے رہے انشاءاللہ علماء اپنا کردار ادا کرتے رہیں گے کرتے رہو گے انشاءاللہ اور کیوں بھی کردار ادا کرتے رہو گے لوگ گلاں کریں گے لوگ تانے دیں گے لوگ پابندیاں لگوائیں گے لوگ رستے کے اندر رکاوٹاں کھڑیاں کریں گے لیکن انشاءاللہ اقامت دین واسطے ساڈے خون دا آخری قطرہ بھی حاضر ہے اسی اس علامہ اسماعیل ظہیر شہید رحمت اللہ علیہ دے روحانی فرزندہ حبیب الرحمن یزدانی شہید دے روحانی فرزندہ محمد خان عظیم دے روحانی فرزندہ جنہاں اقامت دین واسطے جنہاں نفاذ اسلام واسطے اپنیاں جوانیاں لٹا دتیاں نے لیکن اسلام دے حرف نہیں آن دیتا نبی پاک کی ختم نبوت دے حرف نہیں آن دیتا اللہ اکبر اللہ آئیے غور کرنا توجہ کرنا انشاءاللہ اسی آغاز کرنا اپنے گھر تو انشاءاللہ اور ٹیلے بول دے ہو آج وہ مزے والی تقریر نہیں جڑی میں کرتا ہوں نا موضوع ہے جیسے وقت مروزے خاطر رکھنا چاہیے حالات کا تقاضا پورا کرنا چاہیے آج شیران دا ٹائم نہیں آج تمہیں کچھ پیغام دینا چاہنا توجہ کرنا حبیب کلیا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک فرماتے ہیں ہر بندہ ذمہ دار ہے یہ ہر بندے کو ذمہ داری دا سوال کیتا جائے گا میں فقط حاکماں تے سیاستداناں کو اپیل کراں گا یاد رکھیا جے جنہیں تسی اس ڈر کو کہ اس بیوی نے مینار پاکستان دے درجو کیتا یہ فقط جناب حکمرانوں دا نوٹس لیا ایویں کو اس بات دا بھی نوٹس لینا پڑے اس بات دا بھی دھیان کرنا پڑے میرے ختم نبوت دے ڈاکو دے غدار نے انہاں نوں پکڑنا پینا انہاں دی نشاندہی کرنی پڑنی ہے اللہ پاک تو نہ نکل جائے غور کرنا توجہ کرنا نبی پاک فرماتے ہیں تیسری حدیث پڑھ لگا نا آپ فرماتے ہیں مرو اولادکم بالصلاۃ وهم بنان 7 سنین نبی پاک فرماتے ہیں اپنی اولاداں نوں مار دا حکم دیو جدوں 7 سالاں دے ہو جان تے جدوں 10 سالاں دے ہو جان نہیں پڑھ دے تے مار کے پڑھاؤ زبردستی پڑھاؤ آج ساڑھے کرام دے اندر 10 جی نے تے ایک
नमाज पढ़ता है 9 नहीं पढ़ते। साढ़े घरों के अंदर 7 जी ने एक नमाज पढ़ता है 6 नमाज नहीं पढ़ते। कितने चला गया दीन साढ़े घरों के तो दीन चला गया। आज सब तो पहला अपने घरों के अंदर दीन लेके आइए। तो साढ़े घर के अंदर दीन आएगा, फिर बाजार के अंदर भी दीन आएगा, फिर अदालत के कचहरी के अंदर भी दीन आएगा। अल्लाह और नबी पाक ने सलाम ने चौथा इरशाद मेरे पैगंबर आखिरी हदीस में कुछ गल्ला करके अपनी बात एक बदनाम लेके जाना चाहना। नबी पाक फरमाते हैं या माशर शबाब मन इस्तता मिनकुम फलियतज़व्वज। मेरे पैगंबर फरमाते हैं जवान नबी जमात जिनो जवान हो जाओ, जिनो बालिग हो जाओ, तुम चाहिए निकाह कर लो, शादी कर लो। अल्लाह अल्लाह निकाह कर लेना चाहिए, शादी कर लेनी चाहिए। मेरे पैगंबर दा फरमान इस बात दा पैगाम है जिनो बच्चे जवान हो जान, जिनो बच्चियां जवान हो जान, उन्हां दे निकाह कर देने चाहिए ने, उन्हां दी शादियां कर देनियां चाहिए ने। वजह क्या है? नबी पाक ने एक बहुत बड़ी बुराई दा रद्द कर दिता है, एक बहुत बड़ी बुराई दा दरवाजा बंद कर दिता है। मेरे पैगंबर फरमाते हैं निकाह नाल हुंदा की है इन्नहु अगजुल बसर व ahsan लिल फर्ज। मेरे पैगंबर फरमाते हैं ए निकाह दे नाल नजरां झुक जांदियां ने ते बंदे दी शर्मगाह दी इबादत हो जांदी है। अल्लाह को अल्लाह आज मेरे तेरे माशरे के अंदर बेहयाइयां होंदी जा रही है। ओदी वजह की है? आज साडे माशरे के अंदर निकाह नूं लेट कीता जा रही है, शादियां नूं लेट कीता जा रही है। ओदे कई असबाब ने, कई ते जान बुझ के लेट करदे ने ते कईयां दियां मजबूरियां ने जेड़े जान बुझ के लेट करदे ने। पहले तक मुलाजम नहीं लगया, 3 साल तो के मुलाजम लगी है ते फिर निकाह करेगा। अल्लाह को पहला बेटी हले तक पढ़दी पई ओदी तालीम काफी रहंदी है, जिदों 3 साल दी होएगी उदों निकाह कीता जाएगा। अल्लाह को पहला ते कईयां घरां दे अंदर जवान बेटियां ने मेरे वाल देखिया जे अल्लाह दी कसम है इस कदर असी दीन तो दूर हो गए हैं, इस कदर दीन तो बेजार हो गए हैं। गरीबां घरां दे अंदर जवान बेटियां ने मां बाप निकाह करना चाहते ने, जेड़ा भी रिश्ता लैण वास्ते आंदा है ना लंबी सारी जहेज दी लिस्ट ले करके आंदे, कहंदे ने बेटी दा रिश्ता दियोगे ते नाल कार भी चाहिए, गाड़ी भी चाहिए, मोटरसाइकिल भी चाहिए, फ्रिज भी चाहिए, बेड भी चाहिए, अल्लाह सोफे भी चाहिए ने, फलां चीज भी चाहिए। अल्लाह खा पी के उठ के चले जाते ने, देखते ने सानू ये रिश्ता पसंद। हाय कैसी गल है। नबी पाक सलाम ने फरमाया और साडी तरजीहात दीन नहीं रही। नबी पाक फरमाते ने तुनकिहुल मरअतुल अरबाइन वली मालिहा वली जमालिहा वली हसबिहा वली दीनिहा। मेरे पैगंबर फरमाते ने औरत दे नाल निकाह 4 चीजों दी वजह करके कीता जांदे। ओदा माल वेख के, ओदा जमाल वेख के, ओदा हसब वेख के, ओदा दीन वेख के। माल भी होए, जमाल भी होए, हसब भी होए, दीन भी होए। ये क्या बात है? अगर माल ना होए गुजारा हो जाएगा, जमाल ना होए गुजारा हो जाएगा, हसब नसब ना होए गुजारा हो जाएगा, लेकिन दीन ना होए ते गुजारा हो सकदा। साडा ते बड़ा सोहना हुंदा पे, बड़ा प्यारा हुंदा पे हैं। पहली साहब दा नमाजी हाजी साहब तजर गुजार मुंडे दा रिश्ता वेखण गए, अल्लाह सकी भतीजी है, जेड़ा सक्का भरा है ना झेल नहीं दे सकदा, कहंदा मैं नहीं रिश्ता लेना, मेरा ते दा म्यार नहीं मिलदा। दीन नहीं वेखिया, कोठी वेखी, दीन नहीं वेखिया, दुकानां वेखियां ने, प्लाजे वेखे ने, दीन नहीं वेखिया, पर्दा नहीं वेखिया, नमाज नहीं वेखी, रोजा नहीं वेखिया, नेकी नहीं वेखी, तहारत नहीं वेखी, तकवा नहीं वेखिया, कोठी वेखी है। कहंदा पाकिस्तान दे इस्लाम दा नफाज क्यों नहीं होंदा? तालिबान चंगे ने जिन्हां नफाज कर लिया, वो पहले अपने आप ते नफाज कर ले। तेरी जिंदगी के अंदर, तेरे घर के अंदर, तेरे लेन देन के अंदर, तेरी तजारत के अंदर, तेरी खुशी के अंदर भी दीन नजर आना चाहिए। अल्लाहु अकबर। को जो करना हबीब कुलिया जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक फरमाते ने इन 4 चीज़ों विच इंतखाब करने फज़फर बिज़ात दीन। मेरे पैगंबर फरमाते ने इंतखाब करना ते किस चीज दा? बोलो दीन दा।
نبی پاک فرماتے ہیں کہ دین دا انتخاب نہ کیتا تاری بد یادات یاد کرنا پھر بعد کے اندر شرمندگی دا سامنا کرنا پے گا. کیوں بھی شرمندگی دا سامنا کرنا پے رہا نا. اللہ کی قسم بہت بڑی شرمندگی ہے ساڈے گھر اندر دین مک گئے. بہت بڑی شرمندگی ہے ساڈیاں نسلاں محفوظ نہیں رہیاں. بہت بڑی شرمندگی ہے کہ ساڈے 25 سال دے بیٹے نو نماز دا ترجمہ نہیں آتا. بہت بڑی شرمندگی ہے ساڈے شادی شدہ نوجواناں نو غسل دے طریقے دا نہیں پتا. تعریف یادات نبی پاک فرماندے نے دین دا انتخاب نہ کرو گے شرمندگی دا سامنا کرنا پے گا. اج جگہ جگہ تے رسوائی, جگہ جگہ تے ذلت, جگہ جگہ تے لڑائی. او دی وجہ ہے اسی دین نہیں چھوڑیا, اسی دین دا انتخاب نہیں کیتا. اپنے گھر تو دین دی اقامت شروع کیجئے, دین نو درست کیجئے, دین نو کھڑا کیجئے. تیرے بیٹے دے اندر, تیری بیٹی دے اندر, تیرے بھرا دے اندر, تیرے اندر دین نظر آنا چاہیے. جدوں میرے اندر دین نظر آئے گا, میرے بیٹے دے اندر دین نظر آئے گا, میری بیٹی دے اندر دین نظر آئے گا, میری بیوی کے اندر دین نظر آئے گا, پھر اللہ کی قسم وہ دین منتقل نسلاں دے اندر ہوئے گا. نسلاں دیندار بن گیاں. اگر اسی اپنے گھر دے اندر دین نہ لے آ سکے پھر میدان دے اندر دین نہیں آئے گا. اگر گھر کے اندر دین نہ لے آ سکے پھر مقام تے دکان تے عدالت تے کچہری کے اندر دین نہیں آئے گا. اللہ تعالیٰ کو دعا ہے اللہ تعالیٰ سانو اپنے کرام کے اندر دین دی اقامت واسطے اپنا کردار ادا کرنے دی توفیق عطا فرمائے. آج اس پروگرام کی وساطت دینن حضرت حافظ انور نعیم صاحب, مولانا طاؤلہ شاکر صاحب, پروفیسر امین الرحمان ساجد صاحب, مولانا محسن حمید صاحب, مولانا حافظ ابو ہریرہ صاحب, مولانا یاسر بٹ صاحب, دیگر قائدین, ڈاکٹر طارق عباس صاحب, جتنے بھی تشریف فرما گئے سارے اس واسطے جمع ہوئے. اقامت دین واسطے اپنا کردار ادا کیجئے. چھوڑیے اپنی ترجیحات کو, دین تو سب کچھ قربان کر دیجئے. اس دین کی اقامت واسطے اللہ کی قسم ابو بکر نے مکے کی گلیاں کے اندر مارا کھایا. اس دین کی اقامت واسطے سیدنا عثمان نے اپنی جان کا نذرانہ پیش کیا. اس دین کی اقامت واسطے بلال نے اپنے جلدے اور جسم نو, اپنے جسم نو جلدے انگاریاں تے لٹایا. اس دین کی اقامت واسطے میرے مومنہ دے علاقے کے اندر 70 کاری اپنے ٹکڑے ٹکڑے کرا گئے. اس دین کی اقامت واسطے سجدہ امیر حمدہ نے اپنے جسم نو چھلی کرا لیا. اس دین کی اقامت واسطے بدر دا میدان سجیا. اس دین کی اقامت واسطے احد دا میدان سجیا. اور انشاءاللہ قیامت تک محمد عربی دے نوکر زندہ رہیں گے. دین اسلام کا جھنڈا بلند رہے گا انشاءاللہ. تکبیر, اللہ مسلک حق اہل حدیث زندہ باد, قاری احمد حسن ساجد صاحب زندہ باد. میرا پیغام آئیے دین دی اقامت آغاز اپنے گھر تو کیجئے. اللہ تعالیٰ کو دعا ہے اللہ عمل کرنے کی توفیق عطا فرمائے. آخر دعوانا الحمدللہ رب العالمین.